قرآن دا 7واں مقام وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. اللہ فرماندے نے جن نے میرے ذکر تو منہ پھیریا میں دنیا دی معیشت نو تنگ کر دیاں گا تے قیامت والے دن میں انیا کر کے اٹھاواں گا. رب فرما رہے ہیں جن نے میرے ذکر تو منہ پھیریا ہے بھی اللہ دا قرآن ہے میں دنیا کی معیشت نو تنگ کر دیاں گا میں پریشانیاں دے اندر پا دیاں گا دکھاں دے اندر پا دیاں گا تکلیفاں دے اندر پا دیاں گا تے کل قیامت والے دن میں تانوں انیا کر کے اٹھاواں گا. جنہیں ذکر تو منہ پھیریا تے کہے گا قال ربی لما حشرتنی اعمی وقد كنت بصیرا. اللہ دنیا دے اوتے تے تو مینوں اکھاں عطا کیتیاں سن تے اج تو مینوں اٹھایا ہے تے انیا کر کے اٹھایا ہے وجہ کی ہے. اللہ کہن گے تو دنیا تے میرے ذکر تو منہ پھیریا اج قیامت والے دن میں اللہ نے تیرے تو ہی منہ پھیر لیا. اللہ تعالیٰ سانو ذکر دی توفیق عطا فرمائے. تے ترجمہ سنو تے بات مک گئی. اللہ تے آپ کہندے نے رب العالمین خود کہندے نے تساں بھی میرے نال پڑھو گے. انہوں لگتا ہے تھک پیا ہو تقریر بھی مک گئی ہے تو تسی بھی تھک گئے ہو. آجا منگ لے اللہ تے آپ کہندے نے اللہ تے دن رات آوازہ مار مار کے کہندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے او بوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ. مسجد گونجنی چاہیے اے تواڈی جڑی نا گواہی دی سایہ نہیں چاہیے. آپ نے فرمایا باقیات الصالحات انسان دی کوئی نیکی ایسی نہیں ہوئے گی جڑی انہیں زمین تے اللہ واسطے کیتی ہوئے تے قیامت والے دن اللہ اجر نہ ادا کرے. آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ. اللہ فرما رہے ہیں اللہ فرما رہے ہیں پڑھ کلمہ کر کے ہوش میاں مارے رحمت رب دی جوش میاں کیوں بیٹھا ہے تو خاموش میاں پڑھ لا الہ الا اللہ. تے اللہ فرما رہے ہیں خالی ہاتھ آنے چوری پر دے ماں تینوں مال اولاد بھی سر دے ماں تیری ہر مشکل حل کر دے ماں پڑھ لا الہ الا اللہ. تے اللہ فرما رہے ہیں میرے ملن نو لگدا کرایا نہیں ہسو نا سونے دے الفاظاں دے نال لکھن والیاں گلاں نے سونے دے پانی دے نال لکھن والیاں گلاں نے ہس کے گل دی ویلیو خراب کر دیندے ہو مجلس نو خراب کر دیندے ہو نیکیاں لیندے اللہ دے غصے نو دعوت دیندے ہو. سنو اللہ فرما رہے نے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ. تے اللہ فرما رہے ہیں آخری بات تمنا ہوئے جے میرے کول آمن دی آ کے اپنے پروردگار کولو اپنے گناہ بخشو آمن دی کوئی لوڑ نہیں جتی پاون دی پڑھ لا الہ الا اللہ. اللہ فرماندے نے میں پتھراں دے تھلے کیڑیاں دی بھی سنانا